حضور فرماندے نے میں ماں دی سرحانی کھڑا ہو گئے ماں دی سہیلیاں دیا گلاں پیا سننا تے میری نظر ماں دے چہرے تے پئی تے میری ماں دی اکھاں نم ہو گئیاں میری ماں دی اکھاں نم ہو گئیاں تے حضور فرماندے نے ماں دے جدوں آنسو ویکھے میری اکھاں چوں وی آنسو نکل آئے تے میں جدوں ماں دی سرحانی کھڑا رویا میری ماں نے مینوں بازو تو پکڑیا تے میری ماں نے پکڑ کے مینوں قریب اپنے قریب کر لیا سامنے لیا کے مینوں ماں نے سینے نال لا کے میری ماں طیبہ طاہرہ آمینہ کائنات حضرت آمینہ پیار کر لگ پئیاں حضور فرماندے نے میری ماں مینوں پیار کر لگ پئی صحابہ انہیں اپنی گل کیتی ہے مینوں اماں دا پیار یاد آ گیا او لمحات یاد او لوکو عمرہ پاویں وڈیریاں ہو گئیاں جے لیکن جدوں مائی دی یاد پوے والد دی یاد پوے اے پلڑ والیاں غستیاں نہیں او جنہ دے والدین ہیں انہاں دی قدر کر لو اے پھل کے نہیں جے لبنے اے اللہ دیاں نعمتاں جے ایک دفعہ ٹر گئے دوبارہ نہیں جی آنے میاں صاحب نے بڑے کمال دی گل کی تھی آپ فرماندے نے سکے رکھ ہرے نہیں ہو ہریاں بھی سکی جانا سکے رکھ ہرے نہیں ہوتے انہاں ہریاں بھی سکی جانا عمرے بندے گر مرے بندے کر نہیں آندے انہاں جیندیاں وی مر جانا مرے بندے او کر نہیں آندے انہاں جیندیاں وی مر جانا خوب عکاسی کی تھی میاں صاحب فرمانے صدا نہ باغے اے بلبل بولے تے صدا نہ باغے بہاراں صدا نہ مابے حسین جوانی تے صدا نہ صحبت یارا تے ایسے تبلیغ شعر صرف سنان لگا چٹی چادر اے عملہ والی تے داغ نہ لائی جنیاں حشر دیاڑے او پھر نہ آکھی ہائے ربا ایک ہی بنیا میرے کریم نبی صحابہ کو صلی